ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب يسر ولا توسر وتمم بالخير رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر
انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دی رضا واسطے توجہ میری طرف رکھو۔ اللہ مشکل کشادہ جتنا میں شکر ادا کریے تھوڑا ہے کہ جس پروردگار عالم نے سانو سارے انو بر وقت اپنے پاک اور برکتاں والے عظمتاں والے گھر دے اندر جمع فرمایا ہے۔ یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی اسی نیکی کر سکنے ہاں اور نہ ہی گناہ تو بچ سکنے ہاں۔ اللہ تینو تیرے حاجت روا ہون دا واسطہ مشکل کشا ہون دا واسطہ سادہ ایتھے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ جی نیکی کرن دی اور گناہ تو بچن دی توفیق نصیب فرما دیو۔ قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے، اللہ کریم اس آیا مبارکہ اندر اپنے گناہگار بندیاں نال مخاطب نے، توجہ میری طرف رکھو۔ اللہ فرما رہے نے قل یا عبادی الذین اسرفوا، قل کہہ دیجئے اے میرے بندو گناہ کر کر کے تھک جان والے ہو، گناہاں دی دلدل اندر پھس جان والے ہو، لا تقنطوا من رحمت اللہ، اللہ فرما رہے نے میری رحمت تو مایوس نہیں ہونا، اپنے گناہاں دی معافی میرے کو طلب کر دے رہے میں پروردگار عالم اس بات تے قادران کہ تواڈے سارے گناہاں نو معاف ہی نہیں بلکہ تواڈے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دیا۔ میرے بھائیو میرے سمیت ہر بندہ گناہاں دی نحوست وچ گر چکے ہیں، دن با دن اجتماعی عذاب، انفرادی عذاب، پریشانیاں، مصیبتاں، ٹینشناں، ون سمنیاں بیماریاں، وجہ بما کسبت ایدی الناس، وجہ ہتھاں دی کمائی ہے۔ ہن توجہ میری طرف رکھو گے تے بربکت آن دا فائدہ ہوئے گا انشاءاللہ۔ وجہ ساڈے ہتھاں دی کمائی ہے، کیونکہ رب العالمین اپنے بندیاں تے ظلم نہیں کرتا۔ آئیے گناہ کر کر کے گناہاں دے پہاڑ لا دیتے نے، انہاں گناہاں دی معافی پروردگار عالم کو منگیے، او ایڈا غفور رحیم رب ہے۔ اللہ آندہ ہے میرے کو اپنے گناہاں دی معافی منگ، پکی توبہ کر، میں صرف گناہ معاف ہی نہیں کروں گا بلکہ تیرے گناہوں نو نیکیاں دے اندر تبدیل کر دیا گا۔ میں انشاءاللہ بخشش دے چند ذرائع قرآن و حدیث دی روشنی آپ احباب دے سامنے بیان کرنے لگے، اور ایسے ذرائع، ایسے بہانے
کہ جنہ ذرائع تے جنہ بہانیاں تے اللہ دے قرآن دی اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی مہر ہے۔ مثال دے طور تے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کر دے، اپنے ہاتھ دھوندا ہے، ہتھاں دے گناہ چڑھ جاندے نے، کلی کر دے منہ دے گناہ چڑھ جاندے نے، چہرے سے پانی بہاندا ہے، چہرہ دھوندا ہے، چہرے دے گناہ چڑھ جاندے نے، بازو دھوندا ہے، بازواں دے گناہ، پیر دھوندا ہے، پیراں دے گناہ۔ پھر نبی علیہ السلام نے فرمایا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد کی طرف آتا ہے، جس طرح تسی احباب الحمدللہ تواڈے چوں کئی ساتھی ایسے ہون گے جڑے اپنے گھروں وضو کر کے آئے، انہاں واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمانے پاک ہے۔ آمینہ دے لال فرماندے نے لوگو جڑا بندہ جمعے والے دن چھوٹے چھوٹے 6 کام کردا ہے، خود غسل کردا ہے، گھر والیاں نو غسل دی تلقین کردا ہے، صاف ستھرا لباس پہن کے اپنی طاقت دے مطابق خوشبو لگا کے پیدل مسجد کی طرف آندا ہے، پھر امام دے قریب ہو کے بیٹھنے کی کوشش کردا ہے، دوران خطبہ کوئی لغو کام نہیں کرتا، یعنی پوری توجہ نال خطبہ سماعت کرتا ہے۔ اللہ ایسے بندے نو ہر قدم دے بدلے 1 سال دے نفلی روزیاں دا اور 1 سال دے نفلی قیام دا ثواب عطا فرماتا ہے، یعنی بخشش ہی بخشش ہے۔ ایک روایت اندر آندا ہے جڑا بندہ اپنے گھروں وضو کر کے آندا ہے، اللہ کریم ہر قدم دے بدلے 1 نیکی اور ہر قدم دے بدلے 1 گناہ معاف کر دیتا ہے۔ بخشش کے ذریعے نبی پاک دا نام محمد صلی اللہ علیہ وسلم سننے اسی درود پڑھنے فرمایا جڑا بندہ 1 مرتبہ درود پڑھ دے اللہ نو 10 نیکیاں عطا کر دے اور ان دے 10 گناہ معاف کر دیتا ہے۔ میرے بھائیو بخشش دے بہانے اللہ نے مومن واسطے قدم قدم تے گناہاں دی معافی دا ذریعہ رکھے ہے، توجہ دی ضرورت ہے۔ اے نہ ہوئے کہ گناہ کر کر کے دل کالا ہو جائے اور پتھر ہو جائے، پتھر نالوں بھی سخت ہو جائے۔ ہاں جی، اللہ دے نبی فرماندے نے بعض دل ایسے نے کہ جڑے پتھراں نالوں بھی سخت ہو جاتے ہیں۔ اللہ دے نبی پتھراں نالوں فرمایا ہاں پتھر پھٹے تے پتھر چو پانی نکلدا ہے، اچھی بولو کی نکلدا ہے؟ انہاں دلاں وچوں اتھر نہیں نکلدا، رونا نہیں نکلدا، اے دل اللہ دے ڈر تو روندے ہی نہیں۔ گناہ کر کر کے دل کالے سیاہ ہو چکے ہیں۔ فرمایا جدو بندہ گناہ کرتا ہے نا 1 نقطہ لگ جاتا ہے کالا، پھر 1 لگ جاتا ہے، لگتا ہے آخر کال دل کالا ہو جاتا ہے، پھر نیکی تے بدی دی تمیز ہی نہیں رہندی، جھاگا لے جاتا ہے۔ تے جے بندہ گناہ کرن تو بعد معافی مانگ لے یا گناہ کرن تو بعد کوئی نیکی دا کم کر لے، اللہ اس نقطے نو مٹا دیتا ہے، دل نالوں نال صاف ہوتا جاتا ہے۔ آئیے ذرا غور کیجئے، چند ذریعے گناہ معاف کران دے میں قرآن و حدیث دی روشنی چو بیان کرنے لیں۔ اللہ کو دعا ہے اللہ جڑے ذرائع میں آپ احباب دے سامنے بیان کراں میرے سمیت سانو عمل کرن دی توفیق نصیب فرما۔ نماز کلمہ پڑھن تو بعد
یاد رکھو کلمہ پڑھن تو بعد نماز معافی دا بہترین ذریعہ ہے، بخشش دا پہلا ذریعہ ہے لا الہ لا الہ، اے ایڈا وڈا ذریعہ ہے کہ بندہ بت پرستی بھی کردا ہوئے نا، قبر پرستی بھی کردا ہوئے، صدقے دل نال پڑھ لوے لا الہ الا اللہ محمد رسول اللہ، یعنی کلمہ پڑھ کے اسلام دے دائرے چ آ جائے، اللہ کریم پچھلے سارے گناہ معاف فرما دینا ہے۔ دیکھو مکے دے اندر کڈے کڈے بڑے گناہگار نے، نبی پاک نال جنگاں لڑن والے، پر ایک باری پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ نے انہاں دے پچھلے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل فرما دیتا ہے، صحابی بن گئے نے، جنت دے ٹکٹ آ گئے نے جیباں وچ۔ کلمے تو بعد سب نالوں بڑا ذریعہ گناہاں دی بخشش دا نماز ہے۔ آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والوں، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، اللہ فرماندے نے میرے بندیو گناہاں دے ڈھیر لانے والوں، گناہاں دی دلدل دے وچ پھس جانے والوں، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا، رب العالمین دی رحمت نو بھول نہیں جانا۔ اللہ فرماتے ہیں زمین تو لے کے آسمان جتنے گناہ لے کے آ جاؤ، وچ شرک نہ ہوئے، میں رب اپنی رحمت دے نال معاف کرن تے قادر ہاں، تیرے گناہاں نو معاف کر دیاں گا۔ مسلمانوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، جنہاں نو رب کائنات نے توحید دی نعمت نال مالا مال کیتا ہے، اللہ دی دتی ہوئی نعمت دا قدر کیجئے۔ اللہ اکبر، اللہ لا الہ الا اللہ پڑھن تو بعد جڑا بندہ نماز پڑھدا ہے، نماز پڑھدا ہے، فرمایا فجر دی نماز جڑا بندہ با جماعت ادا کردا ہے، اللہ دی حفاظت دے اندر آ جاندا ہے، ادھی رات دے قیام دا اللہ ثواب عطا فرماندا ہے۔ مسلمانوں، آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جنہ بندہ ظہر دی نماز پڑھ دے، فجر تو لے کے ظہر تک وہ بڑے صغیرہ گناہ اللہ معاف کر دیں دے، عصر دی نماز پڑھ دے، عصر تک ہمارے صغیرہ اللہ معاف کر دیں دے، مغرب دی نماز پڑھ دے، مغرب تک ہمارے صغیرہ اللہ معاف کر دیں دے، عشاء دی نماز پڑھ دے، عشاء تک ہمارے صغیرہ اللہ معاف کر دیں دے، عشاء دی نماز جماعت پڑھ دے، رب کائنات ادھی رات دے قیام دا ثواب فجر با جماعت پڑھن والے نو، عشاء با جماعت پڑھن والے نو پوری رات دے قیام دا ثواب دے دے دے۔ مسلمانوں، جدوں بندہ نماز شروع کر دے، قیام کر دے، قیام بندے دے گناہ بندے دے موڈیاں تے رکھ دتے جاندے نے، بندہ رکوع کر دے، جب تک رکوع دے اندر رہندے بندے دے گناہ ڈگدے رہندے نے، پھر بندہ سجدہ کر دے، بندے دے گناہ ڈگدے رہندے نے، کھٹیاں والے اردا گرفتوں آنے والوں، پھر بندہ تحیات بہندے، بندے دے گناہ چڑھدے جاندے نے۔ آمینہ بلال فرما دے نے جدو بندہ سلام پھیر دے تے سلام پھیر کے اپنی جگہ تے بہ جاندے، جب تک وضو برقرار رہندے۔ مسلمانوں، اج نماز پڑھدے ہاں، ایک سلام پھر دے، دوجا سلام پھرن تو ویلے ویلے صف چھڈ دیندے ہاں۔ اللہ اکبر، اللہ مسجد دے اندروں وٹھن دی کوشش کردے ہاں۔ اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں، جنہ بندہ نماز پڑھ دے تے نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھا رہے،
جب تک وضو برقرار رہے اللہ کریم ایک فرشتے کی ڈیوٹی لا دے وہ فرشتہ بخشش دیاں دعاواں کرتا رہے یعنی گناہ چاہتے رہے یعنی ظہر دی نماز پڑھیے با وضو بیٹھے تے اثر تک بیٹھا رہے اللہ دی قسم ہے جب تک بیٹھا رہے گا جب تک وضو برقرار رہے گا اللہ اس ظہر دی نماز کا ثواب بھی دیتا رہے گا مسلمانوں انہیں اثر دی نماز پڑھیے اثر پڑھ کے باوضو اپنی جگہ تے بیٹھے مغرب تک بیٹھا رہے مغرب تک اثر دی نماز کا ثواب بھی ملتا رہے گا ایک فرشتے دی ڈیوٹی لگ جائے گی وہ فرشتہ تیرا نام لے کے اللہ کو بخشش دیاں دعاواں کرتا رہے گا اللہ کو تیرے گناہاں دی معافی مانگتا رہے گا مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز پڑھ کے 33 باری پڑھ دے سبحان اللہ 33 باری پڑھ دے الحمدللہ 34 باری پڑھ دے اللہ اکبر فرمایا لوگوں سمندر دی چاک دے برابر بھی گناہ ہون گے اللہ اپنی رحمت نال معاف کر دے گا اوے دنیا دے رہنے والوں مسلمانوں محدثین کو پوچھا گیا سمندر دی چاک تو مراد کیا ہے فرمایا 7 سمندراں دا پانی 7 سمندراں دے پانی دے برابر اگر تیرے گناہ ہون گے اللہ تیرے گناہاں نوں معاف کر دے گا 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ 34 باری اللہ اکبر پڑھے گا اے گناہاں دی بخشش دا ذریعہ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں اے جننے بھی آئے بیٹھے ہیں آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دے امتی میرے سمیت ایک مسلمان بھی ایسا نہیں کہ جن دی یہ تمنا تے طلب نہ ہوئے کہ قیامت والے دن اللہ اپنے سامنے کھلا رہے بغیر حساب تو کیوں جی دل کر دے انشاءاللہ ہر بندے دا دل کر دے دل کر دے تے کوشش بھی کر لئیے کوئی لمبا چوڑا عمل نہیں کوئی وزنی عمل نہیں بس نماز تو بعد 1 منٹ 1.5 کڈنا ہے تے انشاءاللہ میرا ایمان بغیر حساب تو جنت دا داخلہ مل جائے گا کوئی انشاءاللہ کیویں اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ نماز پڑھ دے تے نماز پڑھ کے پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یئوده حفظهما وهو العلی العظیم اور مسلمانوں ٹکے تو ٹکا مسلمان بھی ہوئے ماڑا تو ماڑا مسلمان بھی ہوئے ان پڑھ تو ان پڑھ مسلمان بھی ہوئے انہوں ایت الکرسی تے زبانی یاد ہوئے گی فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ لیندے ان دے درمیان تے ان دی جنت دے درمیان صرف موت دا فاصلہ ہے ان دے درمیان ان دی جنت دے درمیان صرف موت دا فاصلہ ہے یعنی لوگوں ادھر بندہ مر جائے گا اللہ بغیر حساب تو اپنی جنت دا داخلہ دے دے گا یہ کون کہہ رہے ہیں آمینہ دا لال کہہ رہے ہیں جن دی زبان اندروں کوئی شک والی بات بھی نکل سکتی ہوں یقین دی بات ہے ایمان دی بات ہے عمل دی بات ہے او میرے بھائیو بے نمازی دی نہ دنیا ہے تے نہ ہی آخرت ہے یاد رکھیو پاویں او نا دا بھابی ہوے پاویں نا دا سنی ہوے او جیڑا پکا بے نمازی او مشرک ہے واقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز پڑھ کتے مشرکاں دی صف وچ نہ آ جائیں قبر پرست نو مشرک کہنے آ گھوڑا پرست نو مشرک کہنے آ بت پرست نو مشرک کہنے آ کدی بے نمازی نو بھی مشرک آکھے نہیں کیوں
ایک گل گھر آ پی ہے اے نا دا بھابی ہے توحید دے مسئلے سن لو گلاں سن لو پورے پنڈ نو چپ کرا دے گا میں بھابی ہاں میرے تو بڑا توحید والا کوئی نہیں تے قرآن کہندا ہے جڑا نماز نہیں پڑھدا او کون ہے اچھی بولو کون ہے جی پھر ایک باری بولے او کون ہے اللہ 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 میں قربان جاواں اللہ فرماتے ہیں واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین نہ نماز نہیں پڑھتا اللہ مشرکاں دی صف اندر آ جاندے فرمایا بین العبد و بین الشرک ترک الصلاۃ مسلمان تے مشرک دے درمیان فرق کر دیے نماز بین العبد و بین الکفر ترک الصلاۃ مسلمان تے کافر دے درمیان فرق کر دیے نماز او مسلمانوں گل دور نہ چلی جائے کلمہ پڑھن تو بعد سب نالوں بڑا ذریعہ اللہ دی قسم نماز نماز گناہاں دی معافی دا کدی دل اندر خیال کی گئے کدی گلیاں میں کے سوچے کہ اسی نماز پڑھنے ہاں اے نماز پڑھنے ہاں اللہ نو کی فائدہ ہے کوئی فائدہ نہیں نہ پڑھاں گے اللہ نو کی نقصان ہے کوئی نقصان نہیں اوے لوگو اللہ دی قسمیں پڑھے گا دنیا بھی تیری سمرے گی قیامت بھی تیری سمر جائے گی آئیے ذرا غور کیجئے گا دور نہ چلی جائے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا نماز ایک نماز دوسری نماز تک اللہ پچھلی نماز تو لے کے اگلی نماز تک گناہاں دی معافی دا ذریعہ ہے اگے آؤ ذرا غور کیجئے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے لے جڑا بندہ صدقے دل نال اے جملے اللہ دے سامنے دہرا دے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ اللہ دے نبی فرما دے لے مسلمانوں پاوے جنگ تو بھی دوڑیا ہوئے یعنی جنگ تو بھی فرار ہویا ہوئے میدان جنگ تو بھی دوڑیا ہوئے ایک وری پڑھے گا تین وری پڑھے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ اللہ دی زندگی دے پچھلے گناہاں نو معاف کر دیندا ہے مسلمانوں اللہ دی قسم ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایسا دعاواں دسیاں نے جنہاں دعاواں صبح پڑھیے کہ رات تک گناہاں دی معافی ہے رات پڑھیے کہ صبح تک گناہاں دی معافی ہے بلکہ سیدھی جنت ہے انہاں دعاواں دے اندروں ایک سید الاستغفار ہے فرمایا جڑا بندہ شام نو پڑھ لیندا ہے صبح تک مر جاوے سیدھی جنت ہے صبح تک مر جائے سیدھی صبح پڑھے شام تک مر جائے سیدھی جنت ہے کرنا کیے اللہ اکبر اللہ چھوٹی جی دعا یاد کرنی ہے تے نیت نال پڑھنی ہے کی اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت اے لوگو اللہ دے نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ صبح پڑھے شام تک گناہاں دی معافی یعنی مرے گا تے سیدھا جنت اندر جائے گا جڑا شام نو پڑھے صبح تک گناہاں دی معافی اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بندہ چنگے طریقے نال وضو کر دے چنگے طریقے نال مسنون وضو کر دے تے صرف 2 رکعتاں پڑھ لیندے صرف 2 رکعتاں پڑھ لیندے اللہ دے سامنے پوری توجہ نال 2 رکعتاں پڑھ لیندے اپنے گناہاں دی معافی منگ دے جتنے مرضی گناہ ہون اللہ انہاں 2 رکعتاں دے بدلے زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیندا ہے مسلمانوں آمینہ بلال فرماندے نے توجہ میرے ول کریو فرمایا جڑا بندہ فرض نماز پڑھدا ہے امام دے پیچھے فرض نماز پڑھدا ہے یعنی فجر پڑھے مغرب پڑھے یعنی عشاء پڑھے امام پڑھدا ہے والضالین مگر مقتدی کہندا ہے آمین کی کہندا ہے
ہن ساڈے آمین کہنا جرم ہے آندے نے نعوذ باللہ میں بڑے جملے نہیں بولنے ممبر رسول ہے پر نبی پاک دی حدیث ہے فرمایا یہودی تہاڈیاں دو چیزاں تو بڑا چڑھدے نے یہودی تہاڈیاں دوواں چیزاں تو بڑا چڑھدے نے تنگ ہوندے نے اللہ دے نبی کیڑیاں فرمایا ایک جڑا تسی ایک دوجے نوں سلام کہندے ہو نا السلام سلامتی دی دعا تے فرمایا جڑا دوسرا تسی بلند آواز نال آمین کہندے ہو اللہ دے نبی فرماندے نے یہود تہاڈی آمین تو چڑھدے نے جدوں اونچی آواز نال کہاں گے تے چڑھن گے اما جی فرماندیاں نے کچی مسجد صحابہ آمین کہندے تے آمین دی گونج ساڈے گھراں اندر آیا کردی اللہ دے نبی اجر کیے فرمایا جدوں تسی آمین کہندے ہو تے فرشتے بھی آمین کہندے نے تے صحیح مسلم دی حدیث ہے جس بندے دی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیتا ہے پر بھابیو کچھ چیزاں ساڑا امتیاز ہویا کر دیا سن جتوں ساڑی پہچان سی اسی بھی وہ چیزاں بھول دے جا رہے ہیں جی ہوں کسی اہل حدیث مسجد نماز پڑھو کسی غیر اہل حدیث مسجد نماز پڑھو فرق نظر ہی نہیں آندا ساڈے منہ وچوں بھی ہن آمین ہن امام آمین نہیں کہندا شرم آندی ہے جی خطیب آمین نہیں کہندا مقتدی آمین کتھوں کہن گے اللہ دے نبی فرماندے نے جنہیں اونچی آمین آکھی اللہ زندگی دے پچھلے گناہاں نوں او میرے بھائیو معافی دا ذریعہ پتہ نہیں کیڑی آمین فرشتیاں دی آمین نال مل جانی اللہ سانو عمل دی توفیق نصیب فرما اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ فرماندے نے میرے بندیو گناہ کر کے گناہاں دے پہاڑ لان والےو اللہ فرماندے نے مایوس نہ ہوئو مایوسی کفر ہے میری رحمت تو مایوس نہ ہوئو میرے گناہاں دی معافی منگ دے رہے ہو میں رب تانوں گناہاں دی معافی دیندا رہاں گا لا الہ الا اللہ بخشش دا ذریعہ اس تو بعد نماز بخشش دا ذریعہ مسنون وضو کر کے 2 رکعت پڑھنا بخشش دا ذریعہ چوتھے نمبر تے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ بخشش دا ذریعہ پنجویں نمبر تے سید الاستغفار اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی اے سید الاستغفار پڑھنا بخشش دا ذریعہ چھٹے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا توجہ میرے بارے رکھے ہو مسنون آمین یعنی جڑا بندہ آمین کہندے آمین کہندے اونچی آواز دے نال اللہ دے گناہاں نوں معاف کر دیندا ہے 7ویں نمبر تے غور کیجئے مسلمانوں اللہ دے نبی فرماندے نے جڑا مسلمان آپس اندر سلام لیندا ہے آپس اندر سلام لیندا ہے ایک ہاتھ نال سلام کنے ہتھاں نال جی اے دھیان میرے نال کریو اے سجا ہاتھ ہے اے تلی نال تلی اللہ دے نبی فرماندے نے مسنون مسافہ ہاتھ بعد اندر جدا ہوندے نے اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دیندے او کنا کو زور لگدا پیا کنا کو زور لگدا پیا اللہ دی قسم میرے بیان کرن تے زور لگدا ہے گا اے عمل کرن تے کوئی زور یار سلام لینے دل صاف کر کے مومن نہ سلام لوے فرمایا جدا بعد اندر ہوئے گا اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دے گا ہتھیلی نال ہتھیلی اے تے انشاءاللہ جمعے تو فوراں بعد ہی عمل ہوئے گا انشاءاللہ نماز اندر آمین والا عمل ہوئے گا کوئی انشاءاللہ نماز تو بعد ایک دوسرے نال سلام لینے والا عمل ہوئے گا انشاءاللہ اور نماز پڑھ کے اپنی جگہ تو چھیتی اٹھنا کار تو کار 33 بری سبحان اللہ 33 بری الحمدللہ 34 بری اللہ اکبر پڑھیا کرو مکمل نماز ہی تد ہوندی ہے جڑا نماز پڑھ کے ذکر کردا ہے محدثین فرماندے نے کہ جڑا نماز پڑھ کے اپنی جگہ تو اٹھ جاندا ہے اون دی نماز ناقص ہے قریب ایک اللہ قبول ہی نہ کرے نماز پڑھ کے ذکر کرنا
یہ نماز دا حصہ ہے. اللہ فرماتے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. دنیا والےو دیکھو چھوٹے چھوٹے عمل نے پر تیرے تے میرے گناہاں دی معافی دا ذریعہ ہے. آئیے ذرا 8ویں عمل تے غور کیجئے. اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. فرمایا لوگوں جڑا بندہ چاہتا ہے میرے گناہ چڑھ جان, میرے گناہ معاف ہو جان, اس بندے نو چاہیے نبی پاک نال محبت کرے, نبی پاک دی تابعداری کرے, نبی پاک دی فرما برداری کرے. اللہ فرماندے نے سونیا انہاں لوکاں نو پوچھ جڑے گناہاں دی معافی چاہندے نے انہاں لوکاں نو میرا پیغام دے دے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اللہ فرماندے نے میرے نبی نال سچی محبت کر لو, میرے نبی دی سچی تابعداری کر لو, میں اللہ زندگی دے پچھلے گناہاں نو معاف کر دیاں گا. مسلمانوں آمینہ دے لال دا کلمہ پڑھنے والو اگر چاہندے ہو اللہ میرے تے تواڈے گناہ معاف کرے, یعنی اللہ ساڈے تے نرمی کرے. اللہ ساڈے تے ہر بندے دا دل کردا اللہ میرے تے ذرا سجا چو کے زیارت کرواؤ جن دا دل کردا فرشتے لکھ رہے نے سارے دا کردا. ہن ذرا اپنی گریباں چ جھاتی ماریے میرے سمیت کہ اسی اللہ کو نرمی چاہنے ہاں. کیا اسی اللہ دی مخلوق تے نرمی کرنے ہاں؟ بہت ہی دور نہ جائیے, جانوراں دے پاسے نہ جائیے. کیا اسی انساناں تے نرمی کرنے ہاں؟ خامد ویکھے میں اپنی بیوی تے نرمی کرنا, پیو ویکھے میں اپنے بچیاں تے نرمی کرنا, جوان پتر ویکھے میں اپنے بڈھے ماں پیو تے نرمی کرنا ہیں. رب ارحمہما کما ربیانی صغیرا. اولاد ویکھے میری ماں میرا باپ منجی نال منجی ہو گئے نے میں انہاں نال نرمی کرنا. استاد ویکھے میں شاگرداں تے نرمی کرنا. انتظامیہ ویکھے اسی نمازیاں تے نرمی کرنے ہاں. بیٹھے ہون تے کتے پکھے تے بند نہیں کر دیندے. جلدی کرو تالا لانے. امام ویکھے میں اپنے مقتدیاں تے نرمی کرنا, کتے نمازاں وڈیاں تے نہیں پڑھاندا. نبی علیہ السلام دے کول ایک علماء آیا, اللہ دے نبی اے تے سورت بقرہ ہی شروع کر چھڑ دے, ساری دیہڑی کری دیئے, مزدوری کری دیئے. اللہ دے نبی کھلوتا نہیں جاندا. میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا. فرمایا میری امت نو فتنے چ مبتلا کر رہی ہے. تیرا لمبا قیام کرن نو دل کرے تے کلیاں کر. رات اللہ بنائی ہے نا قیام واسطے, پاویں سورت بقرہ پڑھ پاویں آل عمران پڑھ, مگر بڈھے کھلار کے مزدور کھلار کے تینوں لمبا قیام کرن دی شریعت اجازت. او میرے بھائیو کسے نو قرضہ دیتا جے, کسے قرضدار تے نرمی کر دے ہو کیوں جی؟ جے تے کرنے ہاں پھر اسی بھی اللہ کو نرمی منگیے. کیونکہ صحیح بخاری اندر آندا ہے پچھلیاں امتاں جو بنی اسرائیل ایک بندہ بڑا ہی گناہگار سی, بڑا ہی سیاکار سی, بڑا بڑا گناہگار سی, نامہ اعمال گناہاں نال بھریا پیا ہے. صرف مخلوق تے نرمی دی وجہ تو اللہ کریم نے پچھلے گناہاں نو معاف کر دیتا ہے. ایک بدکارہ عورت ہے جن دے وہم و گمان وچ بھی معافی تے توبہ کوئی نہیں. کنویں چوں پانی پی کے نکلیے, باہر ویکھیا ایک کتے دا بچہ ہے, او گلی مٹی پیا چٹدا ہے, پیاس دی شدت دی وجہ تو کنویں چ جا نہیں سکدا. اس پریشان عورت نے اپنا جوتا اتاریا, کنویں دے اندر گئیے, پانی بھر کے لے آئیے, پانی بھر کے اس کتے نو پانی پلائے. اللہ نو عمل اتنا پسند آیا, اللہ نو عمل اتنا پسند آیا, اللہ نے سبکار عورت دے پچھلے گناہاں نو معاف کر دیتا ہے. اللہ دے نبی فرماندے نے بنی اسرائیل دا ایک بندہ بڑا ہی گناہگار ہے,
ٹردا ٹردا صرف رستے وچوں ایک کنڈیاں والی جھاڑی چکی ہے، ایک کنڈیاں والی جھاڑی چوک کے نا صرف سیر تے کیتی ہے. اللہ نے وہ کنڈیاں والی جھاڑی سیر تے کرن دی وجہ تو یعنی تکلیف دے چیز رستے چوں ہٹان دی وجہ تو بخش دیتا ہے تے جنت دا حقدار بنا دیتا ہے. وہ میرے بھائیو میں کیڑے عمل بارے دس رہا ہاں؟ ایسے عمل بیان کر رہا ہاں 100 سال دا بابا بھی کرے تے 10 سالاں دا بچہ بھی کرے، جوان بھی کرے، عورت بھی کرے، مرد بھی کرے. اے عمل کوئی بھارے عمل ہے؟ پر نیت انما الاعمال بالنیات، انما الاعمال بالنیات. فرمایا لوگاں تے نرمی کر، قرضدار تے نرمی، مقروض تے نرمی کر. کسے کولوں قرضہ لینا ہی انہوں 2-4 دن ہور دے دے، ہور دے دے. اللہ تینوں توفیق دیتی ہے تے اوندا قرضہ معاف کر دے، اللہ تیرے گناہ معاف کر دے گا. اللہ فرماتے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. اللہ کے نبی پاک دا کلمہ پڑھنے والوں نویں عمل تے غور کریو، نویں عمل تے اللہ کے نبی فرماتے ہیں جڑا بندہ کھانا کھاندا ہے، کھانا کھاندا ہے تے کھانے تو بعد دعا پڑھ دے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ. چھوٹی جی دعا ہے، چھوٹی جی دعا ہے، چند جملیاں تے چند جملیاں دی دعا ہے. الحمدللہ الذی، میں اللہ دا شکر ادا کرنا جس پروردگار نے مینوں کھلایا، مینوں پلایا. الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ. فرمایا لوگو جڑا کھانے تو بعد دعا پڑھ دے اللہ دی زندگی دے پچھلے گناہ معاف کر دیندا ہے. روٹی کھوان والا کون ہے جی؟ اچھی بولو. تے روٹی تو بعد شکر کیندا ادا کرنا چاہیے؟ روٹی تو بعد فوراً شکر کیندا ادا کرنا ہے؟ کوئی فرمایا روٹی کھا، کھوان والا بھی میں اللہ ہاں تے شکر دسن والا بھی میں اللہ ہاں. صرف اے چھوٹی جی دعا پڑھ لے، میں رب تیرے نال وعدہ کرنا تیرے پچھلے گناہاں نوں معاف کر دیا گا. تے 10واں عمل بڑے نے، عمل بڑے نے. اللہ دی قسم میں بیان کردا رہاں اثر ہو جائے. اتنے عمل، کوئی نیکی دا عمل بھی کر، اللہ دے نبی فرماندے نے گناہ کر اتو نیکی کر، اللہ او نیکی دی وجہ تو تیرے گناہ نوں معاف کر دے گا. 10واں عمل الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. اللہ فرماتے ہیں وہ پکی توبہ کر لے، پکی توبہ کر لے بندیاں، پکی توبہ کر کے پروردگار عالم دے سامنے آ جا. اللہ کریم پکی توبہ دی وجہ تو تیرے پچھلے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر دے گا. اللہ جی کیڑی توبہ؟ فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. پکی توبہ، پکی توبہ. اللہ جی توبہ کرا گا ملے گا کی؟ فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. اللہ جی میرے کو بڑے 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 گناہ ہو گئے نے. اللہ فرماتے ہیں جتنے مرضی بڑے گناہ ہو گئے نے، پکی توبہ کرنا تیرا کام ہے، تیرے گناہاں نوں نیکیاں بنانا اللہ دا کام ہے. اللہ جی گناہاں دی کو حد فرمایا کی حد ہے تیرے گناہاں دی؟ میرے کو 100 بندے دا قاتل معافی منگے میں انہوں معاف کر دینا. کنے بندیاں دا جی؟ کچھ بولے کنیاں دا؟ ارادہ کیتا ہے توبہ دا، ارادہ کیتا ہے توبہ دا، صرف ارادہ تے ارادہ کر کے ٹر پہ ہے. بستی بدلن دا ارادہ کر لیا ہے، بستی بدلن دا. راہ وچ موت آ گئی ہے تے جہنم دے فرشتے کہندے نے اسی لے جانا ہے، تے جنت دے کہندے نے اسی لے جانا ہے. اللہ اکبر، فیصلہ ہو گیا. جدھر زمین تھوڑی ہے نا جنت والے تھوڑی ہے تے جنت والے لے جان،
جہنم وال تھوڑی تے جہنم والے لے جان. اللہ کریم نے زمین نو حکم دے دیتا ہے کہ جنت والے پاسیوں زمین سکڑ جا, تنگ ہو جا. اور جدو بندہ صدقے دل نال توبہ کردا ہے اللہ آسانیاں پیدا فرما دیندا ہے. اللہ دے نبی فرماندے نے پچھلیاں امتاں دے اندر ذوالکفل نامی بندہ, ذوالکفل نامی بندہ روز زنا کرنے والا, روز شراب دے نشے اندر اترے والا, اللہ دی نافرمانیاں تے گناہ دے عمل کرنے والا. اللہ اکبر اللہ. ایک دن ایک رشتہ دار عورت آئی, ایک رشتہ دار عورت آ کے کہندی ہے اے ذوالکفل میں تیری اللہ دوروں نیڑیوں رشتہ دار بھی لگنے گا, خون دا رشتہ ہے. ذوالکفل کئی دن ہو گئے نے میری ماں بھی بھوکی پیاسی ہے, میں بھی بھوکی پیاسی نا, میرے گھر دے اندر بچے بھی بھوکے پیاسے نے. ذوالکفل اللہ دے نام دے کچھ دے دے. ذوالکفل شراب دے نشے دے اندر کہندے نہیں اللہ اکبر اللہ میرے رشتہ دار بھی ہیں, خون دے رشتے دی اللہ خون دے رشتہ دار بھی ہیں, میں تینوں ضرور دیاں گا, جو منگے گی تینوں دیاں گا. لیکن اے بی بی تو جاننی ہے میں بڑی دیر تو تیرے تے گندی نظر رکھنا. اللہ اکبر اللہ میں تیرے جسم دا بکھاواں تیرنا بدکاری کرنا چاہنا وا. اے بی بی دیاں کھاندرا سوا گئے, بی بی رو پیندی ہے تے روندیاں روندیاں گھر آ گئی. ماں نو آ کے دسیا, ماں وقتی طور تے خاموش, بچے بھی وقتی طور تے چپ کر گئے نے. کھڑیاں والے جدوں رات دا اندھیرا چھایا بچے بھی روئے تے ماں دے ٹھڈ اندروں بھی روਣ دیاں آوازاں آئیاں نے. ماں بھی روئی ہے, بچے بھی روئے نے. اے بی بی مجبور ہو کے ذوالکفل کو آئیے. ذوالکفل کہتا ہے بی بی تینوں پتہ میری ہی کوئی شرط ہے, میری حوث پوری کر دے, میری حوث پوری کر دے, میں تیری جسم دا بکھاواں معاذ اللہ. اے بی بی ڈردی ہے روندی ہے, پر ڈردی ڈردی روندی روندی اپنے پیٹ پیچھے اللہ گناہ کرنے واسطے تیار ہو گئی ہے. اللہ اکبر اللہ. پیسے دے ہو گئے نے, پیسے دے ہو گئے نے. اے بی بی ڈردی ڈردی ذوالکفل دے کمرے کی طرف جا رہی ہے تے جسم کمب رہا ہے, جسم کمب رہا ہے. تے ذوالکفل کہتے ہیں اللہ دی یہ بندی ہے کیوں ڈرنی ہے, نہیں بی بی کیوں ڈرنی ہے تینوں نہیں پتا. میں علاقے دا سب نالوں وڈا چودھری ہاں, علاقے دا سب نالوں وڈا جگیردار ہاں, میں بڑا طاقتور ہاں. میرے ڈیرے کی طرف کوئی بندہ اٹھا کے نہیں دیکھدا. گھبرانا میرے گھر میرے ڈیرے کی طرف کوئی نہیں نہ لگا. بی بی رو کے آندی ہے ذوالکفل میں بندیاں کو نہیں ڈردی, میں تے اس پروردگار عالم کو ڈر رہی ہوں. کل قیامت دا دن ہوئے گا, میرے اللہ نے مینوں پوچھ لیا نہیں بندیے پیٹ پیچھے گناہ کر کے آئی ہیں, میں اپنے رب نو کی جواب دیواں گی. ذوالکفل نے بی بی دے منہ جو جملے سنے, بی بی دے منہ جو جملے سنے تو ذوالکفل دی اکھاں چ گزاری ہو گئے. آندے بی بی زندگی چ پہلی باری گناہ کرن لگی ہے, اللہ کو اتنا ڈر رہی ہے, اللہ کو اتنا خوف کھا رہی ہے. میں روز گناہ کرنا وا, روز شراب پینا وا, روز زنا کرنا وا, مینوں ڈر نہیں لگدا. پر اج تیرے ول ویکھ کے مینوں اللہ یاد آ گیا. انہیں بی بی نو پیسے دیتے, خود وضو کیتا, مصلے تے آیا, مصلے تے آیا, مصلے تے آیا تے نماز شروع کی دیئے. سجدے دے اندر ڈگ پیا. کھڑیاں والے ادھر سجدے دے اندر پہنچے آئے, ادھر روح پرواز کر گئی ہے. ادھر سجدہ پہلا ہی سجدہ ہے تے پہلے سجدے چ روح پرواز کر گئی ہے. اللہ الصمد او بے نیاز صدقے دل نال بندہ پہلی باری بھی توبہ کرے او معاف کرن تے قادر ہے. اللہ نے معاف کیتا تے رب نو پتہ ہے, او عالم الغیب ہے, انہوں پتہ ہے میرے بندے معافی منگی ہے, یہ میرا تے میرے بندے دا معاملہ ہے. باہر دے لوگاں یقین نہیں کرنا کہ ایڈا پکا زانی شرابی ہے, ایک رات چ کیویں بدل گیا. فرمایا فرشتیو میرے بندے میرے کو معافی مانگ لئیے, پکی توبہ کر لئیے. لوگاں یقین نہیں کرنا پر میں رب دا سچا وعدہ ہے الا ما تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات
وکان اللہ غفور الرحیم. او بندیو او میرے فرشتیو ذوالکفل دے مکان دے متھے تے لکھاؤ اللہ ذوالکفل نو معاف کر دیتا ہے, جہنم تو رہائیاں دے کے اپنی جنت دا مہمان بنا دیتا ہے. پکی توبہ پچھلے سارے گناہاں دی معافی دا ذریعہ ہے. آؤ سب تو بڑا عمل لا الہ الا اللہ, یعنی دائرہ اسلام تو بندہ بڑے ہے, بت پرست بھی ہوئے, قبر پرست بھی ہوئے, گھوڑا پرست بھی ہوئے, شجر پر جدہ مردی بڑا گناہگار ہوئے, لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے, اسلام دے دائرے چاہے, اسلام دی خوبصورتی ہے اللہ پچھلے گناہ سارے ہی معاف کر دیندا ہے. تے کلمہ پڑھن تو بعد گناہاں دی معافی دا سب نالوں بڑا ذریعہ نماز ہے. اچھی بولو سب نالوں بڑا ذریعہ. میں 10 ذریعے بیان کیتے نے, اے 10 ذریعے 10 بہانے ہوندے واسطے نے جڑا نماز پڑھدا ہے. جڑا بے نمازی واسطے کوئی بہانہ, اچھی بولیو, بے نمازی واسطے بخشش دا کوئی بہانہ, جنہیں جان بوجھ کے اثر دی ایک نماز چھڑ دیتی, ایک نماز فرمایا اندے اہل و عیال برباد, اندہ مال برباد. صحیح مسلم دی روایت ہے جنہیں اثر دی ایک نماز چھڑ دیتی اللہ ان دی زندگی دے پچھلے سارے نیک اعمال برباد کر دینا ہے. ایک اثر دی نماز. فرمایا جنہیں جان بوجھ کے ایک نماز چھڑی انہیں اللہ نال کفر کیتا, کفر کیتا, کفر کیتا اس بندے جنہیں ایک نماز چھڑی. فرمایا لوگو جنت الفردوس وچ جانا ہے, جانا ہے انشاءاللہ, او بولو جانا ہے انشاءاللہ, جانا ہے انشاءاللہ. تے جنت وچ اللہ دا دیدار بھی ہوئے گا, ہوئے گا انشاءاللہ, ہوئے گا. تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو سنیا نا کہ اللہ دا دیدار ہوئے گا, آندے نے سنیا لکھاں کروڑاں لوگ ہوں گے, اللہ دا دیدار کیویں ہوئے گا؟ فرمایا 14ویں رات دا چند چڑھیا ہوئے, 14ویں رات دا چند چڑھیا ہوئے, پوری دنیا ویکھ دیئے, کسی نو ویکھن اندر کوئی پریشانی. فرمایا اسی طرح سارے جنتی اللہ دا دیدار کرنگے, اللہ دا دیدار ہوئے گا. فرمایا سونیا اللہ دا دیدار کرنے واسطے کرنا کی پینا ہے؟ فرمایا نمازاں تے ساریاں پڑھنیاں نے, نمازاں اچھی بولیو, نمازاں پڑھ دو, نمازاں دا دھیان کریو, فجر دی نماز تے عصر دی نماز. فجر دی نماز بولو ایک بار جنہوں اللہ زبان دیتی ہے, فجر دی نماز تے دوسری عصر. کیڑی جی؟ جنہیں عصر جان بوجھ کے ایک بھی چھڑ دیتی ان دے پچھلے اعمال اللہ برباد کر دیندہ جی. نبی پاک دی زندگی نو ویکھ لو, میرے مصطفیٰ نے بڑے تھوڑے موقع نے کہ جنہ موقعاں تے مصطفیٰ نے بددعا دیتی ہوئے, لیکن غزوہ خندق دا موقع ہے اللہ دے نبی نے چولی چوک لئیے اور چولی چوک کے میرے مصطفیٰ بددعا دے رہے نے, اللہ انہاں مشرکان دے پیٹ اگ نال بھر دے, انہاں دیاں قبراں اگ نال بھر دیں, انہاں دی وجہ تو میری عصر دی نماز قضا ہو گئی ہے. ایک عصر دی نماز قضا ہوئے تے نبی بددعا دے رہے ہیں. میرے بھائیو 10 ذریعے بیان کیتے نے, ایک باری پھر سن لو, لا الہ الا اللہ, دوسرا نماز, تیسرا مسنون وضو تے 2 رکعتاں, چوتھا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ, چوتھا سید الاستغفار اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی. صبح تے شام جڑا پڑھے, شام نو پڑھے تے صبح تک مرے سیدھی جنت ہے, شام نو پڑھے صبح تک جنت, صبح پڑھے شام تک جنت. ہر نماز تو بعد 33 باری سبحان اللہ, 33 باری الحمدللہ, 34 باری اللہ اکبر. سمندر دی چاک دے برابر بھی گناہ ہونگے تے معافی ہے. ہر نماز تو بعد آیت الکرسی پڑھو, بغیر حساب تو انشاءاللہ جنت ہے. کہو انشاءاللہ, بغیر حساب تو. اور نبی پاک فرماندے نے جب تک وضو برقرار ہے اپنی جگہ تے نمازی بیٹھا رہے, فرشتہ بخشش دی دعا کردا رہندا ہے. ایک اور عمل یاد کر لو وضو دے متعلق, رات نو سون لگیاں جڑا بندہ اپنے بسترے تے وضو کر کے جاندا ہے, اللہ ایک فرشتے دی ڈیوٹی لا دیندا جے, او صبح تک بخشش دی دعا بھی کردا ہے تے حفاظت بھی کردا ہے. چھوٹے چھوٹے عمل, درود پاک, نبی پاک تے درود پڑھنا. فرمایا جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھے اللہ 10 نیکیاں دیندے, 10 گناہ معاف کر دیندا ہے. اور اسی طرح
جڑا نماز دے وچ اچھی آواز نال آمین کہندا ہے، کی کہندا ہے جی؟ آمین. فجر، مغرب اور عشاء امام صاحب جہری قرات کر دے نے، پیچھے با آواز بلند آمین کہے، آمین کہنے اللہ گناہ معاف کر دیندا ہے. اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ اکبر صبح تے شام میرے تے 10 مرتبہ درود پڑھدا ہے، کی پڑھدا ہے جی؟ اللہم صلی علی محمد وعلا، اللہ دی قسم بڑا بڑا بخشش دا ذریعہ دے. نبی علیہ السلام دا صحابی نبی پاک کو آیا نا، اللہ دے نبی میں دعا کرنا وا تے 3 حصے دعا کرنا وا، 1 حصہ درود پڑھنا. فرمایا درود زیادہ کر لے. اللہ دے نبی 2 حصے، فرمایا ہور زیادہ کر لے. 3 حصے، فرمایا ہور زیادہ کر لے. فرمایا پھر پوری دعا وچ درود ہی نہ پڑھی جاواں. فرمایا پوری دعا وچ درود پڑھنا تیرا کام ہے، تیریاں ساریاں پریشانیاں ختم کرنا تے تیری زندگی دے سارے گناہ معاف کرنا اللہ دا کام ہے. یعنی درود پڑھنا گناہاں دی بخشش دا، اچھی بولو گناہاں دی بخشش دا، درود پڑھنا گناہاں دی بخشش دا اللہ دی قسم بڑا بڑا گناہاں دی بخشش دا ذریعہ ہے. اللہ جڑے اعمال دسے نے انہاں عملاں تے سانو عمل کر کے گناہ معاف کران دی توفیق نصیب فرما. اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا. بندہ مایوس ہو کے کہے کہ یار 40 سال عمر ہو گئی ہے، 50 سال ہو گئی ہے، پہلے نہیں پڑھی تے ہن پڑھن دا کی فائدہ؟ نہ میرے بھائی نہ. ایک صحابی نبی پاک کو آیا ہے، انہیں صرف اجے کلمہ پڑھے تے مسئلہ ہی پوچھے ہے کہ اللہ دے نبی کیڑے کیڑے عمل کراں، تے نبی پاک نے عمل دسے نے. فرمایا نماز پڑھ، رمضان دے روزے رکھ، اللہ نال کسی نو شریک نہ ٹھہرائی. اے چند عمل نبی پاک نے دسے نے. اے سن کے نا سواری تے بیٹھا ہے تے سواری تے بہن لگیاں ڈگ پیا، گردن دا منکنا ٹوٹ گیا، وفات پا گیا. اللہ دے نبی نے فرمایا جنہیں جنتی دیکھنا انہوں دیکھ لو. صحابی کہندے یا رسول اللہ نے کیتا بھی کچھ نہیں. فرمایا یہی تے اسلام دی خوبصورتی ہے کہ اسلام وچ بندہ ارادہ ہی کر لوے نا، ارادہ ہی کر لوے تے اللہ دے گناہاں نو معاف کر دیندا ہے. آخر تے ایک ہور خوبصورت عمل دساں تے تواڈے سینیاں کی ٹھنڈ پے جائے. اللہ دے نبی فرماندے نے بندہ ارادہ کرے کہ اللہ مینوں بیت اللہ دا حج نصیب فرما. کرنا انشاءاللہ، کوئی کرنا انشاءاللہ. اللہ دے نبی فرماندے نے بندہ ارادہ کر لوے اللہ تو پیسے دمیں تے تیرے گھر دا حج کرن جاواں گا. اگر پیسے نہیں ملے بندہ وفات پا گیا، اللہ قیامت والے دن ان دے اعمال وچ حج دا ثواب لکھ دے گا. تے حج دا ثواب کی ہے بھلا؟ انجی ہے جویں ماں دے پیٹ وچوں ہونے بچہ پیدا ہویا ہے. ہیں جی اللہ سانو بیت اللہ دا حج نصیب فرما دے. اللہ مدت گزری شک دیانو جوگی سانگ بناڑنو جی کر دے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے میرا پھیری نہ پاڑنو جی کر دے تیرا کر میں کھا تیرا در میں کھا تیرے در وچ رکھ رکھ سر میں کھا تیرا در میں کھا تیرا در میں کھا تیرے در وچ رکھ رکھ سر میں کھا. جتھے ایک نماز دی لکھ بنتی اوتھے عمر لگاڑنو جی کر دے میرا جی کر دے میرا دل کر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے بلا چک کے کعبے تے سینے تو بلا چک کے کعبے تے سینے تو سینہ نال لگاڑنو جی کر دے. جتھے ستا مولا جگ دا نبی ابو بکر عمر نالے ماوا سبھی جنہیں ساری دنیا ٹھار دتی میرا وی ٹھنڈ پاڑو جی کر دے. نبی علیہ السلام نے فرمایا زیادہ تو زیادہ عمرے کریا کرو. ایک عمرہ دوجے عمرے تک گناہاں دی معافی دا ذریعہ بندا ہے. فرمایا حج انجیے جویں ماں دے پیٹ وچوں بچہ پیدا ہویا ہے، جویں اس بچے دے جسم تے کوئی گناہ نہیں
ایویں حاجی دے جسم تے بھی اللہ کوئی گناہ باقی رہن دیندا اللہ کریم تینوں تیری رحمت دا واسطہ تینوں تیری چہرے دی خوبصورتی دا واسطہ جڑے اعمال دسے نے انہاں عملاں تے کاربند ہون دی عمل کرن دی توفیق نصیب فرما وآخر دعوانا الحمدللہ